جناب صالح علیہ السلام دی اونٹنی دی توہین ہوئی، عذاب آ گیا۔ جناب یوسف علیہ السلام دی صرف قیمت لگی بازار وچ تے پورا مصر دودھ پیندے بچے بھی رب نے جناب یوسف دے دربار وچ وکوائے، فرمایا کبو ساڑا پتر وکیا۔ پھر تاں رب نے کہا تو اٹھایا، اللہ سب تو بڑا غیرت مند ہے، کوئی سمجھے کہ اساں اپنی جاناں بچا لیاں تے نہ بچنا کسی بھی نہیں، تھوڑی دیر ہے اندھیر نہیں۔ ہاں صرف رب نے اپنے حبیب علیہ السلام دے سارا فقط قیامت بھی ساری تاں ہی برپا ہونی، فقط اتنا سبب ہے انہیں کا دے بزم معاشر کا کہ شان محبوبی دکھائی جانے والی ہے۔ بس رسول اللہ نے پوچھ لیا، ہاں جی کتنے رہے ہو جناب؟ جو جی میں بچوں دے ویاہ کر دوں۔ یہ مسئلہ سمجھا لبیک والے دا ہی ہے، صرف حضور دی عزت دا مسئلہ یہ لبیک والا بھائی سر، اسی تے بیٹھے ہیں کھان واسطے، آ جانا سی نا سارے اتھے، پھر اسی تے بہ گئے جا کے، اسی تے کوئی نہیں اتھے جناب، اسی کیا ٹھیک ہے جناب، دوویں جہان بھی غرق ہو جان نا، سارے جہان بھی غرق ہو جان ایک لمحے وچ تے حضور دی عزت و ناموس دے مقابلے چ نہ جہان دی کوئی حیثیت کوئی نہیں۔